کھڑے دے دے بین بلائے کتے اکبر وین دویدائے کھڑے دے دے بین بلائے کتے اکبر وین دویدائے کڈا حوصلہ بین بلا کیتا کڈا حوصلہ بین بلا کیتا اکے بار جیسا بچڑے کو موت دی طرف ودا کیتا حد مک گئی سفر دیوں شبیر نے تا سل نکولی زینب نے ٹار کے خیمہ چون کنڈ ابراہیم والا چھوڑی شہر لے پتر کجولی پہ مکتل چوں گن کے خیمہ تھی جی لاش اکبر دی جائی پیونے مکتل چوں گن کے خیمہ تھی جی لاش اکبر دی جائی پیونے حیران نبی آنکھوں بن وچ کوئی ماں بچڑے سے قاتل کو شکلا ظالک نہیں سگتی اکبر دے قاتل نال کیے سپر اکبر دی ماسیت آزاد مذہب علی اکبر دا تحریر کرنا آسان نہیں آزاد مذہب علی اکبر دا تحریر کرنا آسان نہیں ہر لفظ میں کوئی نائے دا ہر لفظ میں کوئی نائے دا کی بین تحریر عطا تیتا کیتا کیڈا حوصلہ بین بلا
دبین.